ہیلو گائز، السلام علیکم۔ کے حال ہے؟ امید کرساں ٹھیک ہوسو۔ تے اج اساں دانے دار مونجی نوں کھاہ سٹیندے ودے آں۔ آ ویکھ لیو دانے دار، اس نال مونجی بہت اچھی ساڈی پئی ہے، چنگی پئی، VIP پئی ہے۔ دانے بوٹا چیری پئے ہے، جیہڑی زنک اگے دتی آہی نا، موٹی زنک، اوہدے نال بوٹا چیر گئی ہے، ماشاءاللہ سیبل مار گئی ہے، ویکھ لیو تساں۔ تے اس توں بعد آ ساڈا بندہ کھاد سٹیندا ودا، اوہ جیہڑی دانے دار دوائی اوہ سٹ رہیا۔ کھاد اگے بہت دتی ہے تے ہن اس توں بعد سپرے کرنا، اوہدا ولاگ میں پا دیساں۔ کس طرح ہوندا، کیویں ہوندا، میں اوہ تہانوں وکھا دیساں۔ مطلب ایہہ کیویں ہوسی، کیویں ڈھکن پاونے ہوندے نیں اوہ سپرے دے، تے کیویں کتنی دوائی گھتنی ہے اک زمیں گھتنا ہے، اوہ میں تہانوں سمجھا دیساں سارا۔ تے ہن بہرحال آ دانے دار کھاد سٹیندی پئی ہے، ساڈا بندہ سٹیندا ودا۔ تے اس توں بعد ایہہ آ وچ ہن وڑو۔ تے مونجی ساڈی ماشاءاللہ بہوں پئی ہے، چنگی پئی ہے۔ صبح the time ہے، ہجے دینہہ کو نہیں ابھرے۔ تے آ ہن رلائیندا بیٹھا دانے دار کھاد۔ آ ساڈا بندہ تے آ چیک کر لیو کیہو جئی اے۔ آ ویکھ لیو، تہانوں بندہ وکھائیندا ہتھ تے چا تے دانے دار۔ آ ویکھ لیو۔ صبح the time ہے، صبح صبح ہے، اساں آ گئے آں اپنے کھیت وچ دانے دار دوائی سٹے تے سٹ رہے آں دانے دار دوائی۔ سٹ تے بعد سپرے کرنا، تہانوں اوہدا ولاگ وکھا دیساں۔ تے اس توں بعد تساں یار فل ولاگ نہیں ویکھدے، میں تہاڈے واسطے بہوں اچھا ولاگ لے آنا، زرعی پیداوار تے لے آنا، اس توں بعد جانوراں تے لے آنا، الیکٹریشن تے لے آنا۔ تساں میرا ولاگ نہیں ویکھدے۔ تے دمی نال the time ہے، ہن اساں آ گئے آسے دانے دار کھاد سٹ، اجے دینہہ کو نہیں ابھریا۔ تے آ بندہ جاندا پیا کھاد سٹے۔ تے آ بنے تے ٹریا جاندا تے کپڑے اتاں کنجیندا۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ ملاقات ہوسی بہت جلد۔